بندیاں تینوں بندہ بنایا مولا در در سجدے والا پانا رولائے مصیبت سر تے آوے کون ٹال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے مصیبت سر تے آوے کون ٹال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے اس نو راضی کر لے قادا اولائے اس نو راضی کر لے قادا اولائے در در سجدے والا پانا رولائے بندیا تینوں بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رولائے پھلاں دے وچ خوشبو کس نے پائیے چند تے سورج نے کتھوں لئی روشنائی پھلاں دے وچ خوشبو کس نے پائیے چند تے سورج نے کتھوں لئی روشنائی پتھر دے تھلے کس نے رکھیا کولائے پتھر دے تھلے کس نے رکھیا کولائے در در سجدے والا پانا رولائے بندیا تینوں بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رولائے بندیاں تینوں بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رولائے مجھاں گاواں تے کئی مخلوقاں تیرے لئی تیرا جھکنا رونا ڈرنا میرے لئی مجھاں گاواں تے کئی مخلوقاں تیرے لئی تیرا جھکنا رونا ڈرنا میرے لئی میری ذات پہچان کے بننا بھولائے اس دی ذات پہچان کے بننا بھولائے در در سجدے والا پانا رولائے بندیا تینوں بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رولائے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑندروں نکال کے اپنے پاک اور مقدس کارم در جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ رب العالمین ساڈیاں کمیاں کوتاہیاں کمزوریاں تے درگزر فرمائے اج دا بہترین عنوان ہے
وما تشاءون الا ان یشاء اللہ، وہ نہیں ہو سکتا جو بندہ چاہتا ہے، الا ان یشاء اللہ رب العالمین، مگر وہ ہوندا ہے جو اللہ چاہتا ہے۔ اگر بندے دی رضا ہوندی تے کوئی بندہ غریب نہ ہوندا، اگر وہ ہوندا جو بندہ چاہتا ہے تے پھر شریک شریکاں سارے نوں ہی مار دیندے۔ اگر وہ ہوندا جو بندہ چاہتا ہے تے پھر آئینے رولے جڑے حکومتاں دے پے نے اے نہیں سن پینے۔ اگر بندے دی منشا پوری ہوندی پھر سارے کولی سارے ارب پتی ہوندے، کروڑ ارباں خرباں دے مالک ہوندے۔ اگر بندہ اپنی مرضی دے مطابق چاہتا تے ہو جاندہ تے پھر تیاں کسے دے گھر نہ جامدیاں پتر ہی ہوندے۔ پھر کوئی بندہ بھی مرلیاں دے وچ مالک نہ ہوندا، سارے جڑے نے مربیاں دے مالک ہی ہوندے، لیکن او ہوندا نہیں جو بندہ چاہتا ہے۔ بندہ کوشش کرتا ہے، بندہ اپنی کوشش کرتا ہے، کوشش بندے دی ہوندی ہے تے فضل اللہ دا ہوتا ہے۔ اگر اللہ چاہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا بھی جدو بھی کسی کام دا ارادہ کرو تے کہو انشاءاللہ۔ کی کہو؟ انشاءاللہ۔ ایدہ کی مطلب ہے؟ کئی بندے آنے تُسی کیا سی بھی انشاءاللہ میں پہنچاں گا تو تُسی پھر پہنچے نہیں۔ میں آگے انشاءاللہ دا معنی جی اللہ نے چاہیا تھا، جی اللہ نے چاہیا تھا۔ انشاءاللہ دا معنی اے نے بھی ہر صورت پہنچاں گئی، جی انشاءاللہ دا معنی اے ہوئے بھی ہر صورت ہی پہنچنا ہے تے پھر تے بندہ کسی صورت رہ ہی نہیں سکتا۔ مقصد ہے انشاءاللہ جے میرے اللہ نے چاہیا۔ کوئی بھی کام کرن لگے ہاں تُسی اے ارادہ کرنا ہے کام دا تے کہنا ہے جے انشاءاللہ جے میرے اللہ نے چاہیا، میں اپنے پتر دا گھر بنانا ہے انشاءاللہ، میں اپنی بیٹی واسطے جہیز خریدنا ہے انشاءاللہ، فلاں جگہ تے میں دی شادی کراں گا اچھے گھر اندر انشاءاللہ، یا پھر میں فلاں کام دا آغاز کر لگا، یا کوئی فیکٹری کھولن لگا، یا مربع زراعت دا کام کرن لگا، انشاءاللہ میرا اللہ میں نو منافع دے گا۔ اللہ نو کسے بھی کام وچ بھولنا، کسے بھی کام وچ نہیں بھولنا۔ جے بھول گئے تے پھر کام آندھی جو اڑک گیا تے پھر اے نہیں آکھنا بھی میرے تے رب دا فضل نہیں ہویا، اصل وچ تو رب نو یاد ہی نہیں کیتا، اصل وچ رب نو۔ حضرت جناب سلیمان علیہ السلام نے تے جناب سلیمان علیہ السلام نے ارادہ کر لیا، اینا دیاں 60 یا 100 بیویاں سن، ارادہ کیتا ساریاں بیویاں دے بستر تے جاواں گا تے ساریاں وچوں پتر ہونگے تے ساریاں نو مجاہد بناواں گا تے رب دی راہ وچ شہید ہو جان گے۔ ارادہ کنا نیک ہے، لیکن ہے بھی رب دے نبی نے، عام بندہ بھی نہیں، اللہ دے پیغمبر نے تے صرف آپ نہیں، انہاں دے باپ بھی پیغمبر نے تے عام نبیاں جیسے نہیں، وہ اللہ دی ساری زمین تے بادشاہت کرنے والے نے تے درندیاں پرندیاں دیاں بولیاں سمجھن والے نے، ہواواں اللہ نے انہاں دے تابع کر دیتیاں نے، جنات اللہ نے انہاں دے تابع کر دیتے نے، لیکن اللہ نے اے اختیار نہیں دیتا کہ اپنی مرضی نال ہی کام کر دے رہے۔ جناب سلیمان فرماندے نے میں اللہ میرے گھر وچ 100 پتر دے گا تے 100 ہی مجاہد بناواں گا تے، لیکن انشاءاللہ کہنا بھول گئے، اللہ نے ایک دیتا او بھی لنگڑا تے لولا دیتا، ایک دیتا وہ بھی لنگڑا تے لولا دیتا۔ حضرت سلیمان آدھے نے یا اللہ اے کیوں ہویا، میں تے نیک ارادہ کیتا سی۔ اللہ نے فرمایا میرے سلیمان تو اے کیوں نہیں آکھیا جے میرے اللہ نے چاہیا تے 100 بیٹے ہونگے، انشاءاللہ کیوں نہیں کیا۔ اس بات سے کسی بھی کام دا ارادہ کرنا ہے تو کی کہنا ہے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ، او نہیں ہوندا جو بندہ چاہتا ہے، او ہوندا ہے جو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے آؤ پروانے آؤ توجہ کرنا۔ ایک پیغمبر نے اللہ دے اپنی قوم نو سمجھا رہے نے، اے میری قوم دے لوگو اللہ دے سامنے سجدے کرنے والے بن جاؤ، اللہ دے سامنے دعاواں کرنے والے بن جاؤ، اللہ دے سامنے التجاواں کرنے والے بن جاؤ۔ پوری کائنات نو بنانے والا بھی اللہ، پوری کائنات نو کھلانے والا بھی اللہ، اللہ دی عبادت کریا کرو۔ تے قوم والیاں نے انکار کر دیتا، رب دے نبی دی نہیں منی، اللہ دے پیغمبر دا انکار، اپنی مرضی دی زندگی گزار رہے نے۔ بڑا سمجھایا اللہ دے پیغمبر نے، انام دا نام ہے حضرت یونس علیہ السلام، حضرت یونس علیہ السلام نے بڑا سمجھایا
رب دے پیغمبر چاہندے سن اے لوگ جہنم تو بچ جاویں اللہ دی جنت دے وارث بن جاویں میرے امتی بن جاویں میرے آنکھیں لگ جاویں لیکن قوم والیاں نے حضرت یونس علیہ السلام نو بڑیاں تکلیفاں دیتیاں بڑا پریشان کیتا بڑے مذاق اڑائے حضرت یونس علیہ السلام نو بڑیاں گلاں کیتیاں الغرض وقت چلدیاں حضرت یونس علیہ السلام جلالی طبیعت دے پیغمبر سن غصے وچ آ گئے جدوں قوم والیاں نے ستان دی انتہا کر دیتی قوم والیاں نے دکھی کرم دی انتہا کر دیتی حضرت یونس علیہ السلام غصے جا گئے آندے نے اے میری قوم دے لوگو تواڈے تے اللہ دا ایدا عذاب آ جائے گا تیرے دناں دے اندر تواڈے تے رب دا عذاب آ جائے گا اللہ دے نبی نو چاہیدا سی اللہ دے کولوں مشورہ کر لیندے یا رب دے پیغمبر نو چاہیدا سی انشاءاللہ تیناں دناں دے اندر تواڈے تے عذاب آ جائے گا میرے اللہ دے حکم دے نال حضرت یونس علیہ السلام نے اپنے طور تے آکھیا اے میری قوم دے لوگو تواڈے تے 3 دناں دے اندر اللہ دا عذاب آ جائے گا 3 دن جو کچھ کھانا پینے کھا لو 3 دن مکمل ہو جان گے عذاب آ جائے گا حضرت یونس علیہ السلام نے بد دعا کر دی تھی جدو رب دے پیغمبر نے بد دعا کی تھی بد دعا کر کے بستی چھوڑ گئے کیونکہ جتھے اللہ دا نبی ہویا کردہ ہے اتھے عذاب نہیں آیا کردہ جتھے اللہ دے پیغمبر ہویا کردے نے اتھے رب دا عذاب نازل نہیں ہویا کردہ حضرت یونس علیہ السلام نے اس بستی نو چھوڑیا آپ باخر چلے گئے دور پہاڑ دے علیحدہ پہاڑ تے بیٹھ گئے 3 دن اللہ دی عبادت کر دے رہے 3 دنوں دے بعد حضرت یونس علیہ السلام نے ویکھیا بستی والے ہلاک ہو گئے ہونے نے بستی والے تباہ ہو گئے ہونے نے جدو نظرہ ماریاں کوئی ہلاک نہیں ہویا کوئی تباہ نہیں ہویا گال کی بان گئی جدو نبی یونس نے بد دعا کر دی تھی علیہ السلام 3 دن گزر گئے تیسرے دن آسمان لال سرخ ہو گیا اللہ دا عذاب آندیاں لوکاں نو نظر آیا انہاں نے اپنے گھراں وچوں باہر نکل گئے اپنے بچیاں نو علیحدہ کر لیا بچیاں دیاں ماواں نو علیحدہ کر لیا جانوراں نو علیحدہ کر لیا جانوراں دے بچیاں نو علیحدہ کر لیا ادھر بچے رو رہے نے ادھر ماواں رو رہیاں نے ادھر بچے بھوک دی وجہ تو چیخاں مار رہے نے ادھر ماواں رو رہیاں نے ماواں نو بچیاں کول نہ جان دیتا بچیاں نو ماواں کول نہ جان دیتا آپ بھی روئی جا رہے نے بچے بھی روئی جا رہے نے آمدے نے اللہ جی معاف کر دے اللہ جی معاف کر دے ساڈے کولوں غلطی ہو گئی اسی رب دے نبی نو دکھی کیتا اسی اللہ دے پیغمبر نو پریشان کیتا یا اللہ سانو معاف کر دے اللہ ساڈے تے عذاب نہ لے آئی اللہ سانو اپنی پکڑ اندر نہ رکھی اللہ سونے ایک موقع دے دے اللہ سانو معاف کر دے قوم نے اللہ دے سامنے دعا کی تھی اللہ تعالی نے عذاب نو روک دیتا حضرت یونس ہم چاہتے سن اینا میری نہیں منی اینا تے عذاب آنا چاہیے لیکن قوم تے عذاب نہ آیا حضرت یونس علیہ السلام نے نظرہ ماریاں جدو قوم تے عذاب نہیں آیا اور بڑے پریشان ہوئے نے میں اپنے قبیلے اندر کیویں جاواں گا اپنی برادری اندر کیویں جاواں گا لوگ مینوں گلاں کرنگے لوگ مینوں مینے مارنگے بڑا آیا سی کہنا سی عذاب آ جانا ہے حضرت یونس چل پے دریا وال یا سمندر وال چل پے جدو دریا دے کنارے تے پہنچے نے حضرت یونس علیہ السلام تے ملہ نے نظرہ ماریاں ایک کشتی چلان ہی لگا سی حضرت یونس دی نظرہ پہ گئیاں انہیں آکھیا ٹھہر جاؤ بھئی حضرت یونس علیہ السلام آ رہے نے رب دے پیغمبر آکے کشتی دی اندر بیٹھ گئے ایک کشتی چل پئی جدو پانی دے درمیان اندر پہنچیے نا تے کشتی نے ہلارے کھانے شروع کر دیتے نے آندھی چل پئی طوفان چل پیا تیز ہوا چل پئی کشتی نے ہلنا شروع کر دیتا وے کشتی نے ہلارے کھانے شروع کر دیتے نے ملہ نے آکھیا اگر ایک بندہ اتر جائے اس کشتی دا وزن برابر ہو جائے گا باقیاں دی جان بچ جائے گی اگر ایک بندہ نہیں اترے گا اے سارے دے سارے ہلاک ہو جان گے اے سارے دے سارے ڈوب جان گے اور کسی دا بھی اترن تے دل نہیں کردا کسی دا بھی قربانی دین تے دل نہیں کردا کسی دا بھی چھلانگ لگان تے دل نہیں کردا حضرت یونس علیہ السلام نے جدو ساریاں دے نام دے کنے سٹے گئے
سارے دے نام دے کنے سٹے گئے کنا نکلے حضرت یونس علیہ السلام دے نام دا جناب یونس علیہ السلام دے نام دا کنا نکلے حضرت یونس چھلانگ لگان لگے نے لوکاں نے آکھیا نہیں نہیں یونس تے اللہ دے نبی نے اللہ دے پیغمبر نے دوبارہ کنا سٹیا جائے جدو دوبارہ کنا سٹیا گیا ہن لوگ چاہتے نے نبی کدے بھی دریا وچ نہ جائے پانی اندر نہ ڈوبے دوبارہ کنا سٹیا پھر حضرت یونس علیہ السلام دے نام اندر کنا آیا جدو تیسری مرتبہ کنا سٹن لگے نے حضرت یونس علیہ السلام نے غصہ آ گیا پہلا غصہ میری قوم تے عذاب کیوں نہیں آیا دوسرا غصہ میرے نام دے کنا نے کر رہے ہیں حضرت یونس علیہ السلام نے چھلانگ لگا دی تھی جدو چھلانگ لگائیے آسمان تو وادی مچھلیے جلدی کر میرا نبی بڑے جلال اندر ہے میرا نبی بڑے غصے اندر ہے جلدی کر میرے نبی نو اپنے پیٹ اندر لے لاؤ مچھلی نے منہ کھولیا حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر چلے گئے اور چاہیدہ تے ایوے بندے دی عقل کام کر دی جڑا مچھلی وچ چلا جائے مچھلی دے پیٹ اندر چلا جائے او زندہ نہیں رہ سکدا او زندہ نہیں رہ سکدا حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ اندر اپنے آپ نو مردہ سمجھیا جدو حرکت دیتی نا تے جان کے میں تے زندہ ہاں مچھلی دے پیٹ اندر پکاریا فرماتے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پھر جناب یونس علیہ السلام نے احساس ہویا رب دے نبی سمجھ گئے او نہیں ہوندا جو بندہ چاہتا ہے وما تشاؤون الا ان یشاء اللہ مگر او ہوندا وے جو اللہ چاہتا ہے اللہ فرماتے ہیں وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ اذ ابق الى الفلك المشحور فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا انه كان من المسبحين للبث في بطنه الى يوم يبعثون اللہ فرماندے نے نبی یونس غصے چ ہو گیا مچھلی دے پیٹ میں چلا گیا پھر انہیں اپنے آپ نو زندہ پایا پھر انہیں میری تسبیح کی تھی پھر انہیں میری تسبیح کی تھی پھر میرے سامنے رویا گر گڑایا اگر نبی یونس میرے سامنے نہ روندا میری تسبیح نہ کردا لالا بسفی بطنی ہی الہ یوم یبعثون قیامت تک رکھدا مچھلی دے پیٹ وچ رکھدا زندہ رکھدا تے قیامت والے دن مچھلی دے پیٹ وچوں نکالدا قیامت والے دن تک رکھدا تے مچھلی دے پیٹ وچ رکھدا تے مچھلی دے پیٹ وچ زندہ رکھدا خوراک پہنچان دا انہوں ہی پتہ ہے کیویں زندہ رکھدا تے قیامت والے دن میدان محشر وچ مچھلی نو حاضر کردا لالا بسفی بطنی ہی الہ یوم یبعثون تے ساری دنیا دے سامنے مچھلی دے پیٹ وچ نبی یونس باہر آوندے لیکن وما تشاؤون الا ان یشاء اللہ او نہیں ہوندا جو بندہ چاہتا ہے او ہوندا ہے جو اللہ چاہتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ بھائی ذوالفقار انہوں کو چھیڑ چھوڑ کو صحیح ہو جائے تو ہی والے سیکھ لا وہ ساڑھا بندہ تے کدے کدے لیٹ ہوندہ ہے تو کیمرہ لے کے آنا تے ہوندہ ہے تو 10 منٹ لائے نہ کوڑے ساؤنڈ ہی سیکھ لا یار یہ ہر جمعے 7-8 سال میں ہو گئے نے تے یہ میں ہر جمعے ٹینشن ہوندی بندہ کدوں پہنچے گا یہ سیٹ کر یار تھوڑی جی آواز کھول دے یہ کہ تکا لگ ہے یا ٹھیک ہو جائے گا یا اگلا بھی لگا جائے گا ایک پاسے تے لگے نہ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے پروانے ہیں توجہ کرنا او نہیں ہوندا جو بندہ چاہتا ہے دلیل کیے فرعون نو خواب آیا خواب دے اندر ویکھیا مینوں میرے تخت ایک بچہ اتار رہا ہے انج میری داڑھی تو پکڑ کے کھچ کے تھلے اتار دیندا ہے فرعون نے دی تعبیر پوچھی دسن والے نے دسیا بنی اسرائیل دی قوم اندر ایک اللہ دا پیغمبر آنے والا ہے اگر وہ نبی پیدا ہو گیا تیریاں بادشاہتاں نہیں رہن گیاں تیریاں حکومتاں نہیں
نہیں رہن گیاں، اے بادشاہ تا ختم ہو جان گیاں۔ فرعون نے آکھیا پھر کی کیتا جائے، اپنے وزیراں نو جمع کیتا، اپنے مشیراں نو جمع کیتا وے، جدو ساریاں دے کولوں مشورہ لیا، انہاں نے آکھیا انج کرو بنی اسرائیل دیاں بیٹیاں نو زندہ رکھیا جائے، بنی اسرائیل دے پتراں نو ذبح کیتا جائے، نہ کوئی پتر زندہ ہوئے گا، نہ ہی کوئی نبی نبوت دا اعلان کرے گا، نہ ہی کوئی پیغمبری دا اعلان کرے گا۔ ایویں کیتا ڈیوٹیاں لگ گئیاں، ہر گھر دے اندر پورے علاقے دے اندر کنیاں حاملہ خواتین نے انہاں تے ڈیوٹیاں لگ گئیاں۔ جدو جدو بچہ پیدا ہوندا پتہ کیتا جاندا بیٹا پیدا ہویا یا بیٹی پیدا ہوئی، دسیا جاندا بیٹی پیدا ہوئی، انہوں چھوڑ دیتا جاندا، دسیا جاندا پتر پیدا ہویا، انہوں پکڑ کے ماں دے سامنے ذبح کر دیتا جاندا۔ ایسا دور بھی گزرے ہے نوجوانوں، پتراں نو ذبح کر دیتا جاندا، تیاں نو چھوڑ دیتا جاندا۔ وقت گزردیاں حضرت جناب موسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے نے نا، جدو جناب موسیٰ پیدا ہوئے نے پتہ چل گیا، توجہ کرنا غور کرنا، ماں بڑی پریشان ہے، ماں بڑی غم زدہ ہے، اے ماں کہندی اللہ اے میرے پتر دا کی بنے گا، اللہ میرا پتر پیدا ہوئے، اللہ سنیا تو مینوں خواب اندر بھی کھاندا رہے ہیں، اے دیاں بڑیاں شاناں ہونیاں نے، اے دا بڑا مقام ہونا ہے، پر فرعون نے سخت ڈیوٹیاں لگا دیتیاں نے، پتراں نو ذبح کر دیندا وے تے تیاں نو زندہ چھوڑ دیندا ہے۔ یا اللہ میرے موسیٰ دا کی بنے گا، اللہ میرے موسیٰ دا کی بنے گا۔ آسمان تو وعدہ بی بی غم نہ کر، پریشان نہ ہو، انج کر ایک جناب نہ ایک صندوق بنا لا، اس صندوق اندر جناب موسیٰ نو پا دے، انہوں پا کے دریا دے اندر بہا دے، میں تیری گودی اندر لٹا دیاں گا۔ عقل تسلیم نہیں کر دی، جس بندے نو دریا دیاں موجاں دے حوالے کر دیتا جائے، جس بچے نو دریا دیاں موجاں دے حوالے کر دیتا جائے، دوبارہ ماں دی گودی اندر کیویں آئے گا؟ انج کر کے ماں اس عورت نے ایویں کیتا، انج لکڑی دا صندوق بنایا، حضرت موسیٰ علیہ السلام نے دے اندر پایا، اینو بند کر کے انج چل پئیے ماں اپنی بیٹی نو نال لے آوے، چلدیاں دریا دے کنارے، انہیں آکھیا چل میریاں نظراں دے سامنے ذبح تے نہیں ہوئے گا، میریاں نظراں دے سامنے میرا پتر ذبح تے نہیں ہوئے گا۔ انج دریا دیاں موجاں دے حوالے کر دیتا، جدو دریا دے اندر چھٹ کے واپس آ گئیاں، ماں واپس آ گئی، پر بہن نو چین نہیں آیا، بہن نو سکون نہیں ہویا۔ بہنا والے ہو جان دے ہونا، پر آماں دے دکھ تے پریشانیاں بہنا کولو نہیں ویکھیاں جاندیاں۔ اے حضرت موسیٰ علیہ السلام دی بہن پیچھے پیچھے دوڑ پئی ہے، اے دریا دیاں موجاں دے اندر ویر جا رہے آوے صندوق دے اندر، کنارے کنارے بہن دوڑ دی جا رہی ہے، جتھے صندوق رک جاندا ہے اوتھے بہن بیٹھ جاندی ہے، جتھے صندوق چل پیندا ہے اوتھے بہن بھی کنارے کنارے چل پیندی ہے۔ چلدیاں فرعون دے محل دے سامنے چلا گیا، او جدے تو بچانا سی، او جنہیں ذبح کرن واسطے ڈیوٹیاں لگائیاں نے، او دے محل دے سامنے چلا گیا صندوق، دوسرے کنارے بہن ویکھ رہی ہے، ادھر سیدہ آسیاں نکلیاں، انہاں دے نال انہاں دیاں لونڈیاں نے اج کر کے نظراں ماریاں، اج دریا دے اندر صندوق آ رہے ہیں، سپاہیاں نو حکم دیتا پکڑو صندوق نو، جدو صندوق پکڑے آ گیا، اینو کھولے آ گیا، اے دے اندر ایک چاند تو بھی حسین بچہ نظر آیا۔ جدو سیدہ آسیہ نے نظراں ماریاں، اللہ نے آسیہ دے دل دے اندر حضرت موسیٰ دیاں محبتاں پا دیاں نے، سیدہ آسیہ نے اٹھایا اپنے کار اندر لے کے آ گئیاں، ادھر فرعون نو پتہ چلیا، فرعون بھی آ گیا، ادھر حضرت موسیٰ دی بہن نو پتہ چلیا، تے بہن بھی تڑپ گئی ہے، دوڑ دیاں کسے بہانے آ گئی کار اندر، فرعون دے محل اندر داخل ہو گئی، انہیں نظرہ ماریاں، حضرت موسیٰ چیخی جا رہے نے، حضرت موسیٰ روئی جا رہے نے، بہن دے کلیجے نو رگ پہ گیا، مگر بول دی نہیں، دس دی نہیں، میرا ویر موسیٰ وے، اللہ دی قدرت دے کرشمے بیخ رہی ہے، اللہ دی قدرت دے کرشمے بیخ رہی ہے۔ ادھر فرعون آ گیا، انہیں آکھیا بچے نو ذبح کیتا جائے، سیدہ آسیہ فرما دیا نے خبردار خبردار، مینوں تے انجی لگ دے جی میں میرے ہی پتر ہے، اینو ذبح نہیں کرنا، اے بچہ میں اپنی گودی لے لینی ہو، اللہ نے پتر تے دیتا کوئی نہیں، ہو سکتا ہے بڑا ہو کے میرا پتر ہی بن جائے، اینو میں سانبا گی پارا گی، ڈیوٹیاں لگ گئیاں، اینو کون دودھ پلائے گا، بڑیاں بڑیاں عورتاں آئیاں جنہاں دودھ پلانا چاہیا، حضرت موسیٰ نے اپنے لب بھی نہیں کھولے،
حضرت موسیٰ روئی بھی جا رہے ہیں. آخر سیدنا موسیٰ دی بہن آ گئی. آدھی نہیں بی بی آسیہ اگر اجازت ہوئے اگر اجازت ہوئے میں ایک ایسی دائیہ نو جاننی ہوں جڑی دائی آئے گی مینو یقین ہے او دا دودھ موسیٰ ضرور پی لے گا. انہیں آکھیا جلدی جا کتنی دور دائی رہی ہے. انہیں دسے ہوتے بہت دور ہے. انہیں جلدی دنال سپاہی بھی بھیجے بگی تیار کر کے بھیج دی تھی. چل دیاں حضرت موسیٰ دے ماں دے دروازے تے بگی پہنچ گئی. دروازے تے سپاہیاں نے دستک دی تھی. آکھیا تینوں فرعون بلا رہے ہیں. بی بی کمبن لگ گئی شاید میرا راز فاشتے نہیں ہو گیا. جلدی دنالوں نہ پکڑیا اس بگی دی اندر سوار کیتا. چل دیاں محل اندر آئی. آکھیا بی بی ایک بچہ ملے آوے اس بچے نو دودھ پلانا ہے. اگر تیرا دودھ پی لوے گا تے دنوں بہت زیادہ وظیفہ دیتا جائے گا. انج کر کے بی بی اندر داخل ہوئی ہے. نظرہ ماریاں میرے موسیٰ علیہ السلام نے. سیدنا موسیٰ علیہ السلام دی ماں قریب آئی. حضرت موسیٰ روئی جا رہے نے چیخاں ماری جا رہے نے بھوک دی وجہ تو. جدو ماں نے آکھیا لے آؤ میریاں باواں دے اندر انج کر کے جناب موسیٰ نو چکیا. جدو ماں نے اپنے سینے نال لایا اکھاں وچ آنسو آ گئے. دل دیاں دھڑکناں تیز ہو گئیاں. نبی موسیٰ جان گئے میری ماں آ گئی ہے میری ماں آ گئی ہے. اپنے وجود نال لگایا. اللہ نے دودھ دا انتظام فرمایا. رج کے جناب موسیٰ نے اپنی والدہ دا دودھ پلایا اور اپنی والدہ دا دودھ پیتا. توجہ کرنا غور کرنا. فرعون چاہتا ہے موسیٰ پیدا نہ ہوئے. فرعون چاہتا ہے موسیٰ ختم ہو جائے. فرعون چاہتا ہے میری بادشاہت نو کچھ نہ ہوئے. لیکن آتا رب چاہتا ہے جیڑا میرے نبی دا دشمن ہے او دے گھر وچ ہی میں نبی نو او دی پرورش کراں گا نبی نو جوان کراں گا. اللہ تعالی نے انج نظام بنایا. ماں دودھ اپنے بچے نو پلاندی ہے تے وظیفہ فرعون دیندا ہے. وما تشاؤون الا ان یشاء اللہ. ماں اپنے پتر نو دودھ پلا رہی ہے. کوئی احسان ہے کوئی احسان ہے. اللہ نے آکھیا ایک طریقہ ایک مکر تو کیتا ہے ایک فریب تو لایا ہے. ایک راستہ تو اختیار کیتا ہے دوسرا راستہ میں رب نے اختیار کیتا ہے. تو چاہنا ہے نبی موسیٰ پیدا نہ ہوئے. موسیٰ کسی اور گھر وچ ہویا تو قتل کر دے گا نا میں تیرے گھر وچ رکھاں گا. جڑا مارن والا ہے وہ حفاظت کرے گا. جڑا کہندا ہے موسیٰ پیدا نہ ہوئے وہی موسیٰ دی ماں نو وظیفہ دے گا. وما تشاؤون الا ان یشاء اللہ. وہ نہیں ہوندا جو بندہ چاہتا ہے وہ ہوندا ہے جو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا. حضرت ابراہیم علیہ السلام نے جناب ابراہیم علیہ السلام نے فرعون دے نال کیڑیاں کاراں نے کیتیاں. اے دے بتاں نو تباہ و برباد کر دیتا. میلے تے جان والیاں نو حضرت جناب ابراہیم علیہ السلام نے آکھیا تسی جاؤ میلے تے میں تواڈے خداواں دا علاج کر لینا. کسے بت دا ہاتھ کٹ دیتا کسے دی لت کٹ دیتی. الغرض حضرت ابراہیم علیہ السلام نو کٹہرے اندر لے آندا گیا. نمرود آندا اے موسیٰ کس رب نو مننا وے. مالک کائنات فرماندے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں میرا رب ہوئے جڑا زندہ بھی کر دے تے ماردہ بھی ہے. انہیں آکھے اے تے میں بھی کر سکنا وا. ایک بندے نو پکڑیا جنہوں سزائے موت دینی سی انہوں آزاد کر دیتا. ایک آزاد بندے نو پکڑ کے مار دیتا. آکھیا میں زندہ بھی کرنا تے مارنا بھی ہوں. حضرت ابراہیم فرماتے ہیں میرا رب ہوئے جڑا مشرق والو سورج نکال دے مغرب والے چھپا دیندا وے. اگر تو اپنے آپ نو خدا کہلوانا ہے اے سورج والا نظام بدل کے
وکھا مغرب والو سورج نکال کے وکھا اے ساریاں دا سر نیواں ہو گیا حضرت ابراہیم فرماتے نے انہاں دی پوجا کر دیو جڑے اپنے نفع نقصان دے بھی مالک نہیں اے پھر فرعون بولیا آندا اے نمرود بولیا آندا اے انج کرو نا اپنے خداواں دی مدد کرو لکڑیاں جمع کرو او دے وچ جناب اگ جلا دیو اگ جلا کے حضرت ابراہیم نو اگ دے اندر سٹ دیو لکڑیاں جمع ہو گئیاں حضرت ابراہیم ویکھ رہے نے اگ جلائی گئی اس اگ دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو سٹن لگے ہن جدو لکڑیاں بہت زیادہ سڑ اگ بھی بڑی تیز سی ہن کہیں دینے سٹیے کیویں اگ تے بڑی تیز ابلیس انسانی شکل بنا کے آیا انہیں آخیا کہ منجنیق تیار کرو سب تو پہلے منجنیق دا طریقہ ابلیس نے دسیا انہیں کہ اس طرح ایک منجنیق تیار کرو وہ جلدی نہ منجنیق انہیں تیار کی تھی جمیں انہیں دسیا تیار کرو کہ انہیں آخیا حضرت ابراہیم نے دے وچ بٹھا کے پیچھے کھچ کے نا انہوں سٹ دیو جس طرح غلیل ہوندی ہے غلیل بھی پیچھے کھچ کے انہوں چھڑو گے تو وہ بڑی دور تک مار کرے گی اسی طرح منجنیق تیار کی حضرت ابراہیم نو پا کے سٹیا قوم کی چاندی ہے کہ ابراہیم جل جائے ابراہیم ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا قوم چاندی حضرت ابراہیم علیہ السلام جل جان سڑ جان ختم ہو جان قوم اے چاندی ہے حضرت ابراہیم نے اے نہیں آکھیا میری قوم دیو لوگو مینوں چھڑ دیو دوبارہ تواڈے خداواں دیاں گستاخیاں نہیں کردا یا تواڈے رباں نوں مان لواں گا یا میں تواڈے کولوں سوری کرنا معذرت کرنا نا حضرت ابراہیم علیہ السلام نو منجنیق دے اندر سٹیا اج چک کے منجنیق نو جدو سٹیا گیا اللہ دے خلیل جدو آگے وچ جان لگے نے فرماتے نے جناب ابراہیم علیہ السلام حسبنا اللہ حسبنا اللہ حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر حضرت ابراہیم علیہ السلام نے اے نہیں آکھیا اللہ سونے تینوں جناب آدم دا واسطہ ہی اللہ سونے تینوں جناب نوح دا واسطہ ہی اللہ سونے تینوں جناب داؤد دا واسطہ ہی اللہ سونے تینوں حضرت سلیمان دا واسطہ ہی حضرت ابراہیم فرماتے ہیں حسبنا اللہ میرے واسطے اللہ کافی ہے میرے واسطے اللہ کافی ہے آگ دے اندر جا رہے ہیں غیبی آواز آئی قلنا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم اے اگے ٹھنڈی ہو جا بہتی ٹھنڈی بھی نہ ہوئی میرے ابراہیم نو ٹھنڈی نہ لگن لگ جائے تے گرم دی نہ ہوئی میرے ابراہیم نو گرمی لگن نہ لگ جائے میرا نبی آ رہے موسم بہار بن جا لوگ کی چاہتے سڑ جان اللہ نے بچایا کہ نہیں وما تشاؤون الا ان یشاء اللہ پھر کی ہویا ایک وقت آیا نمرود نے سپاہی تیار کیتے بمب تیار کیتے چیزاں تیار کیتیاں جو کچھ ملیا تلواراں تیر ہر چیز لے کے انہیں آگیا اے ابراہیم کہے اپنے رب نو میرے نال جنگ کرے میں تیرے رب نال جنگ کرنا چاہنا فیصلہ ہو جائے گا رب کون ہے میں انہوں ختم کر دیا گا میری فوج ہی نہیں ہے آج بھی فوج تے مان کر دینے انہا بطس ربک لشدید مگر اللہ دی پکڑ بڑی سخت ہے جس طرح اللہ نے انہا نو یہود و نصارہ نو اللہ تعالیٰ نے افغانستان اندر ذلیل کر کے مارے اور نس گئے انشاءاللہ ہمیں فلسطینی جو نسیں گے انشاءاللہ کیونکہ فلسطینیاں کل اسلحہ تھوڑا ہے پر رب دی مدد ہے کی دی مدد ہے اللہ دی مدد ہے تے اے یاد رکھو جدو اندھیرا پہندا ہے تے پھر صبح بھی ہوندی ہے رات پے جائے دن بھی چڑھدا ہے بندہ دکھی ہوے تے سکھ بھی ہوندے نے اوکھے دن ہون تے پھر سوکھے دن بھی آندے نے نمرود نے آکھیا میں رب نال جنگ کرنی ہے نکلیا ایک میدان وچ آ گیا انہیں آکھیا حضرت ابراہیم نو کہے اپنے رب نو لے آیا اپنا لشکر حضرت ابراہیم نے دعا فرمائی آسمان تو اللہ دا لشکر آیا اللہ دا لشکر کی آیا آ جڑا مچھر آیا ہے یہ بھی نمرود تے اللہ لعنت کرے ساڈی تے نیند ہی حرام ہو جاندی نہ جو رب نال پتھا لاوندا تے نہ مچھر ہوندا اس بعد بخدر قیامت تک وہ دی نسل ہی اگے چلا دے اللہ تعالیٰ نے بڑے لشکر نہیں بھیجے رب چاہتا جنات بھیج دیندا اللہ چاہتا فرشتے بھیج دیندا
اللہ چاہتا ہزاراں ارباں خرباں مخلوقاں کسی اور نو بھیج دیندا اللہ نے آکھیا تو بڑیاں بڑیاں مخلوقاں نال کی جنگ کرنی مچھر نال لڑ کے وے او جدو باری کھولی تے انہاں گھوں گھوں دی آواز لوکاں دے کناں وچ پئی کوئی ادھر تماچے مار رہا کوئی ادھر مار رہا انہاں دا اپنا عقل ہی نہ رہا اے مچھر کو اگر رہن دیندا یہ جڈا کو ہوندا ہے کئی بندے مچھر دا نہیں لا کے بڑے ہوندے نے وچ وہ 1000 روپیہ کادے نہیں لائے آندا جی مچھر بڑا تنگ کردا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ نمرود چاہتا ہے میں اللہ نو قتل کر دے ماں نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ اللہ دے خلاف جنگ واسطے نکلے آ اللہ نے مچھر دی باری کھول دی تھی انہاں دا جڑا سربراہ لنگڑا مچھر ہے انہاں دا سربراہ لنگڑا مچھر ہے تے لنگڑے مچھر دی ڈیوٹی ہے نمرود نہ مقابلہ کرنا کیونکہ سربراہ جو ہے تے سربراہ عام بندہ لڑدا چنگا نہیں لگدا سربراہ نے آکھیا باقی تسی جانو تے او جانن میں جانا تے انہاں دا سردار جانے میں مچھراں دا سردار اے لوکاں دا سردار اے کہندا میں رب ہاں تے میں اللہ دی مخلوق ہاں اینو میں دساں گا تے جڑا لنگڑا مچھر سی او دے کول بندوق بھی کوئی نہیں تلوار بھی کوئی نہیں تیر بھی کوئی نہیں اے آ کے دے نک وچ وڑ گیا نک تو چلدیاں دماغ تے بہ گیا دماغ تے ٹوٹی لت ہلائی لنگڑی لت جڑی ٹوٹی سی اس لت نو ہلایا تے نمرود اپنا سر پکڑ کے بہ گیا اوے لوکو میں مر گیا اجڑ گیا میرے پلے ککھ نہ رہا لے آؤ کوئی حکیم طبیب لے آؤ میرا دماغ کام نہیں کر رہا سار اندر بڑی درد ہے بڑے بڑے حکیم آئے طبیب آئے بڑے بڑے علاج کیتے پر انہوں سمجھ نہیں آ رہی کوئی بھی دوا اثر نہیں کر دی جدو کوئی بھی دوا اثر نہیں کر دی ایک نیم حکیم خطرہ جان پینڈو حکیم آ گیا انہیں آکھیا نمرود بادشاہاں جان دی امان پاواں گستاخی نہ سمجھو ایک گل میری ذہن میں چاہیے اجازت ہوے دے کر دیواں ہو سکدا ہے تسی بچ جاؤ انہیں آکھے اجازت دے انہیں آکھیا جدو بھی ساروے درد ہوئے نا مینوں دس دیا جے حکیم کول بہ گیا انہیں چنگا بہترین پولا لے لیا لاگے بہ گیا ادھر جڑا مچھر ہے انہوں رب نے حکم دیتا حکیم آ گئی حکیم آ گئی اس حکیم مچھر نے جو لات ہلائی وہ نمرود نے آکیا حکیمہ میں گیا میرا سر بڑا درد پیا کردا ہے انہیں 4-5 لتر مارے جدو سیرے 4-5 پولے پہ نا تو ہن چاہیے دے سی وہ کہندا تو خدا دے سرے لتر پہ مار لے اللہ نے آ گیا میں تیرے سرے پولے مروانے نے تو خدائی دا دعویٰ کیتا ہے سر میں جتیاں تے پھر میں رب نے کمال کرنا ہے جنہیں جتیاں مارنیاں نے تو انہوں پیسے دینے میں رب نے تیرا انج علاج کرنا ہے جنہیں تیرے سرے میں جتیاں مارنیاں نے بجائے انہوں سزا دین دے تو چنگے کھانے کھلائیں گا انہیں آگا کہ ماں تیرے بچے جیون وہ تیری مہربانی ہو تیرا احسان تو علاج دے دریافت کر لیا انہیں ایک اسپیشل پولا بنوا رہے ہیں انہیں کہا کہ ماں تینے میں جان نہیں دینا جدو درد ہوئے حکیم نو آڈر کرا حکیم 4-5 جتیاں حکیم بڑا تنگ آ گیا روٹی کھان لگے ادھر مچھر شرارت کرے وہ دی روٹی پیچھے پہی لترہ نال جڑ جائے وہ آندا جی میں تے کام نہیں کر سکتا انہیں چل جے تو نہیں کر سکتا مینوں ایک لتر بنا دے میں آپ ہی اپنے سر وچ وما تشاؤون الا ان یشاء اللہ او نہیں ہوندا جو بندہ چاہتا ہے او ہوندا ہے جو رب قادر مطلق ہر شے تے چڑیوں تو باز مراغت دے رب قادر مطلق ہر شے تے چڑیوں تو باز مراغت دے رب عاجز تے بے کس دیوی سن ہر جاتے دعا سکدے جدو رب نے خود ازمایا گا جدو رب نے خود ازمایا گا کہ میں ابراہیم جدو رب نے خود ازمایا گا کہ میں آگ جو خلیل بچایا گا رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے نمرود لعین دے نال بیتی کہ میں لنگڑے مچھر کمال کیتی نمرود لعین دے نال بیتی کہ بھی لنگڑے مچھر کمال کیتی او دا سار اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراغت دے
اودا سارے اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراغت دے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے او نہیں ہوندا جو بندہ چاہندا ہے او ہوندا ہے جو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر اللہ نے کنا شان عطا فرمایا ہے میرے پیغمبر اللہ نے کنا مقام عطا فرمایا ہے میرے پیغمبر اللہ نے کنا مرتبہ عطا فرمایا ہے اللہ دی ذات دے بعد اگر کسی ہستی دا شان ہے اگر کسی ہستی دا اونچا مقام ہے اگر کسی ہستی دیاں اونچیاں شاناں نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم امام کائنات نے میرے پیغمبر نو پیغام پہنچیا سونے پیغمبر جی تواڈے چچا جان زندگی دے آخری لمحات اندر نے تے آؤ نا میرے پیغمبر علیہ السلام چلے نے آپ نے حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نو نال لے آوے چلدیاں ابو طالب دے کول آ گئے ابو طالب نے نظر ماریاں میرا بھتیجا محمد آ گیا ہے صلی اللہ علیہ وسلم زندگی دیاں آخری ساماں چل رہی نے میرے نبی نے کیفیت جان لی آقا فرماتے ہیں چچا کلمہ پڑھ لا چچا کلمہ پڑھ لا میں چاہنا وا تو کلمہ پڑھ لے تے چچا نے کلمہ نہ پڑھیا کیوں ابو جان نے آکھیا جاندیاں اپنی قوم نو لیک نہ لا جائی اپنی برادری دا نک نہ کٹوا جائی کلمہ نہ پڑھی تے میرے پیغمبر فرماتے ہیں چچا یہ اونچی نہیں پڑھدا تے نہ پڑھ ایسا جیا میرے کان دے اندر کہہ دے اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ چچا ایک بار کلمہ پڑھ لا تے قیامت والا دن ہوئے گا میں اپنے اللہ دے نال جھگڑا کر کے بھی تینوں چھڑا لواں گا اے جملے جڑے نے میرے نبی نے کسے موقع تے نہیں بولے کہ میں رب نال جھگڑا کراں گا اسے موقع تے بولے کیونکہ میرے نبی دے دل دی بڑی تمنا سی میرے چاچا نے مینوں پالیا میرے چاچا نے مینوں سانبھیا میں چاچا دے گھر وچ جوان ہویا میرے چاچا نے سیدہ خدیجہ نال میری شادی کروائی میرے چاچا نے کافراں دے سامنے ڈال بن گیا شیب ابی طالب دے اندر میرے نال رہیا ہر اوکھے ویلے میرا ساتھ دیتا میرا چاچا جہنمی نہ بن جائے میرے چاچا تے کوئی عذاب نہ آ جائے میرے نبی دے دل دی اثرت امام کائنات فرماتے ہیں چاچا ایسا جے کلمہ پڑھ لو قیامت والا دن ہوئے گا میں اللہ نال بحث کر لواں گا میں اللہ نال جھگڑا کر لواں گا میں اللہ تعالیٰ نو بار بار مطالبہ کراں گا میں تینوں جنت لے کے جاواں گا پر یہ دیواتے کلمہ بڑا ضروری ہے چچا کلمہ پڑھ لا ابو طالب نے آکھیا بھتیجے میں کلمہ نہیں پڑھ سکدا میں اپنے پیو دادے دے دین تے ہی مراں گا ادھر جناب علی نے ابو جی کلمہ پڑھ لو ابو جی کلمہ پڑھ لو حضرت علی بھی چاہتے ہیں میرے ابو تے اللہ دا عذاب نہ آئے نبی بھی چاہتا ہے میرے چاچا تے اللہ دا عذاب نہ آئے مگر بغیر کلمہ پڑھن دے مر گیا جدو بغیر کلمہ پڑھن دے مر گیا میرے نبی بھی پریشان حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی پریشان دعا کر دینے میرے نبی اللہ میرے چچا نو معاف کر دے چل کوئی گل نہیں جے کلمہ نہیں پڑھیا اللہ سونیا میری خدمت دے کی دیئے نا اللہ میری پرورش دے کی دیئے نا حضرت علی بھی دعا کر رہے ہیں اور بندہ کی چاند ہے میرے مصطفیٰ کی چاند دینے اللہ معاف کر دے حضرت علی کی چاند دینے اللہ معاف کر دے اللہ فرما دینے ما کانا للنبی والذین آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى اللہ فرماتے ہیں خبردار ما کان للنبی کسی نبی نو اختیار نہیں کسی نبی نو اجازت نہیں ما کان للنبی والذین آمنوا آمنوا تو مراد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ والذین آمنوا کسی نو اجازت نہیں نبی نو بھی تے ایمان والے نو این استغفروا للمشرکین کہ مشرکاں واسطے دعا کرے مشرکاں
مسلمات استغفار کرے ولو کانو اولی قربا پاویں دا رشتہ دار ہی کیوں نہ ہوئے ہن نبی چاہندا ہے معافی مل جائے علی چاہندے نے معافی مل جائے لیکن اللہ فرماندے نے وما تشاءون الا ان یشاء اللہ او نہیں ہوندا جو بندہ چاہندا ہے او ہوندا ہے جو نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نا مکہ مکرمہ وچ آپ دے کول مکے دے سردار آ گئے سردار آ کے بہ گئے تے نبی پاک کو سوال کرن لگ گئے آپ نے فرمایا تہاڈا مقصد کی ہے انہاں کیا ساڈے سوالاں دا صحیح جواب دیتا تے ایمان لے آواں تے دل دے راز کون جاندا ہے انہو علیم بذات الصدور وہ نہ سوال کر دے گئے میرے نبی جواب دیں دے گئے گپ شپ اجے شروع ہی ہوئی ہے ایک نبی دا یار ہے تے اکھاں تو نبی نہ ہے تے ادوں ایک مسئلے دی ضرورت پہ گئی حضرت عبداللہ بن مکتوم حضرت عبداللہ بن مکتوم دوڑ دیاں جدو قریب آئے میرے نبی نے دیکھے حضرت عبداللہ آ رہے ہیں نبی پاک نو چنگا نہ لگیا نبی پاک نو چنگا نہ لگیا کہ اے جڑے لوگ سردار چودھری مکے دے بیٹھے نے اے چار بندے بھی رل گئے تے کم میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم چاہتے نے جڑے مکے دے سردار نے مسلمان ہو جان کلمہ پڑھ کے میرے تابعدار فرما بردار بن جان کلمہ پڑھ کے اسلام دے دائرے اندر داخل ہو جان ادھر حضرت عبداللہ بن مکتوم آئے جدو نبی پاک دے قریب پہنچے نا میرے نبی نے متھے وٹ پا لیا میرے نبی پاک نے غصہ آ گیا آقا فرما دے عبداللہ جا چلا جا ٹھہر کے آئی تینوں پتہ نہیں میں گل کر رہا ہوں میں سردار دے وچ بیٹھا ہوا میں چودھریاں دے وچ بیٹھا ہوا میں انہاں نوں اللہ دی طرف بلا رہا ہوا عبداللہ تو ٹھہر کے آئی تے نبی دے صحابی نوں چنگا نہ لگیا اونوں وی گل چنگی نہ لگی میں کلمہ پڑھیا تکلیفاں برداشت کیتیاں نبی پاک نے مینوں پیچھے ہٹا دتا ہے اے جڑے مکے دے سردار تے چودھری نے انہاں نوں نبی پاک نے اہمیت دتی ہے پھر صحابی بولے یا نہیں اللہ دی دلاں دے راز جانن والا میرے نبی چاہندے سن چودھری کلمہ پڑھ کے مسلمان ہو جان تے حضرت عبداللہ نو ٹھہر کے مسئلہ دساں گا اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا مالک کائنات فرما دینے عبس و تولی ان جاءہ الاعمی وما یدریکا لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکرہ اما من استغنا فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يغشى اللہ رب العالمین فرماندے نے آنے والا آیا تسی متھے تے تیوڑی پا لئی تواڈے متھے تے وٹ پہ گیا انجاءہ الاعمی جدو تواڈے کول ایک نبی نہ آیا جدو تواڈے کول ایک نبی نہ آیا تسی متھے وٹ پا لیا تواڈا مقصد سی کافر مسلمان ہو جان گے لیکن میں رب انہاں دے دلاں نوں جاننا وا او جڑا دوڑدا ہے او دے دل اندر ایمان ہے او مسئلہ سنے گا او دے تے عمل کرے گا تہاڈی تابعداری کرے گا اے جڑے لوگ نے اے تو مسئلہ سن کے عمل بھی نہیں کرن گے مذاق بھی اڑان گے اگر اے کلمہ نہیں بھی پڑھن گے میں رب نے تانوں پوچھنا تہاڈا کام انہاں تک پہنچا دینا میرے نبی چاہندے نے مسلمان ہو جان لیکن وما تشاءون الا ان یشاء اللہ وہ نہیں ہوندا جو بندہ چاہندا ہے وہ ہوندا ہے جو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا عبداللہ بن ابی منافق کنا میرے نبی نو ستایا جدو نبی پاک دے کول آندا منبر دے لاگے کھڑا ہو جاندا آندا لوکو مینوں اللہ دی قسم ہے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سچے نبی تے رسول نے تے جدو باہر جاندا آندا نہیں یہ رب دے نبی نہیں ہے تے جھوٹے نے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ عبداللہ بن ابی منافق
جدو میرے پیغمبر میدان احد واسطے نکلے 1300 دا لشکر لے کے تے راستے دے وچوں 300 منافق لے کے عبداللہ بن ابی واپس آ گیا. انہیں منافقت کی تھی, کئی مقامات تے میرے نبی نو ستایا, حتیٰ کہ آپ دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے تہمتاں لگائیاں. عبداللہ بن ابی منافق نے ہر قدم تے اسلام دیاں منافقتاں کی, اسلام دیاں مخالفتاں کی دیاں. لیکن جدو عبداللہ بن ابی منافق مرن لگا اپنے بیٹے نو آندا ہے میں چنگا تے کوئی کام بھی نہیں کیتا, پر نبی پاک نو کمی میرا جنازہ پڑھان. عبداللہ دا بیٹا او دا نام ہی عبداللہ ہے, میرے نبی کول آ گیا. میرے نبی فرماندے نے میں جنازہ پڑھاواں گا. صفاں بن گئیاں, میرے پیغمبر مصلی تے آ گئے. حضرت عمر بن خطاب آئے, نبی پاک دے کرتے نو پکڑ کے کھچیا. آدھے نے سونیا عبداللہ دا جنازہ نہ پڑھایا جے, انہیں اسلام نو بڑیاں تکلیفاں دتیاں نے, انہیں اسلام نو بڑیاں پریشانیاں دتیاں نے, انہیں بڑی جگہ دے مخالفت کی دیئے. عبداللہ دا جنازہ نہ پڑھایا جے. میرے نبی فرماندے نے عمر یہ میرے جنازہ پڑھانا اللہ معاف کر دے, میں نو جنازہ پڑھانا اندر کیڑا حرج ہے. میرے نبی پاک نے امام کائنات نے اپنا کرتا اتاریا, عبداللہ بن ابی منافق نو پہنا دیتا. نبی پاک کی چاندے سن اللہ نو معاف کر دے. میرے نبی نے اپنا لعاب نکالیا, عبداللہ بن ابی دیاں لباں تے لگایا. آسمان تو آواز جبرائیل جلدی جا, اے کرتا بھی میرے محمد دا اتار لا. اللہ نبی پاک دے جڑا لعاب مبارک ہے عبداللہ بن ابی منافق دے اونٹھاں تو دور کر لا. ایڈے گندے بندے نو میں رب نے معاف نہیں کرنا. حضرت جبرائیل آ گئے, کرتا بھی اتار لیا, اے لعاب بھی علیحدہ کر لیا. سنیا اللہ فرماندے نے اگر تسی 70 مرتبہ بھی جنازہ پڑھاؤ, اگر 70 مرتبہ بھی جنازہ پڑھاؤ, میں رب نے پھر بھی معاف نہیں کرنا. میرے نبی فرماندے نے جبرائیل میرے اللہ کو پوچھ کے دس جے میں 71 مرتبہ پڑھاؤں شاید اللہ معاف ہی کر دے. میرے نبی کی چاندے نے اللہ معاف کر دے. لیکن قرآن کہندے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ, او نہیں ہوندا جو بندہ چاہندا ہے, او ہوندا ہے جو. دیکھو امام کائنات جنہ جنت دا بوہا کھلوانا ہے, جنہ تو بغیر پہلی سفارش کسے نہیں کرنی, جنہ جام کوثر پلانا ہے تے جنت دے داخلے تک پیاس نہیں لگنی. جڑے پیغمبر نماز وچ رون تھی اللہم امتی, جے رب نہ قبول کرے یا رب اپنا فیصلہ نافذ کرنا چاہے تو محمد رسول اللہ تے بھی کرتے صلی اللہ, کیونکہ او ہوندا ہے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ, جو سونا اللہ چاہتا ہے. توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. اور کئی ساڑے بیلی دوست ایسے ہوندے نے جڑے دعاواں کردے نے اللہ دے کولو یا اللہ اولاد دے دے, اولاد دے دے. 2 سال ہو گئے 4 سال ہو گئے اللہ دے اولاد نہیں دیتی. کہ ایک در تے کوئی آندا ہے فلاں جگہ تے جاؤ, اٹھے جا کے 9 راتے کٹو پتر ہو جائے گا. کوئی کہندا ہے فلاں سرکار دے دربار دے جاؤ, اٹھے کے بیرے او دے تھلے اپنی جناب نہ چوری کرو, اگر جناب پتہ گرے گا بیٹی ہوئے گی, بیر گرے گا تے پتر ہوئے گا. کوئی کہندہ ہے فلاں جگہ تو تیل لے کے آؤ, کوئی کہندہ ہے فلاں جگہ تو نمک لے کے آؤ, کوئی کہندہ ہے فلاں جگہ تے جا کے انہاں کولو منگو نا. اے جگہ جگہ تے والے دسن والے ہو, او نہیں ہوندا جو بندہ چاہندا ہے, او ہوندا ہے جو اللہ چاہندا ہے. حضرت جناب شعیب علیہ السلام نے اللہ نے تیاں تاں کی دیاں نے, اللہ دے پیغمبر نے, اللہ دے رسول نے, اللہ دے رسول نے سمندری دے اندر جامعہ تعلیم القرآن اندر آنے والے نوجوانوں, ارد آنے والے معزز مہمانوں, میں جڑی بات کرنا چاہنا جدے کل تیاں ہون گیاں قیامت والا دن ہوئے گا. اللہ تعالیٰ حضرت شعیب علیہ السلام دی صف اندر کھڑا کر دے گا. حضرت شعیب کو تیاں دعاواں کر دینے اللہ پتر دے دے, اللہ پتر دے دے, اللہ میں تیرا نبی تے پیغمبر ہاں, اللہ سونیا میری نسل دے اندر بیٹا عطا کر دے. دعاواں کر دیا اللہ نو پیارے ہو گئے. رب نے پتر عطا نہیں کیتا, اللہ نے تیاں دی دیاں نے, کیونکہ وما تشاءون الا ان یشاء اللہ, او نہیں ہوندا جو بندہ چاہندا ہے, او ہوندا ہے جو اللہ چاہندا ہے. اے ساڈے لاہور دے اندر جناب علی حجویری رحمہ اللہ, اللہ دے ولی نے, اللہ دے ولیاں دے قدماں دی کھا ساڈی اکھاں دا سرما, اللہ دے ولیاں دے قدماں دے جوتے ساڈے سر دا تاج نے. علی حجویری رحمہ اللہ دعا کر دینی اللہ
اللہ سونے اولاد دے دے. کئی لوگ جاندے نے اتھے نوراتے کٹن واسطے اولاد ہو جائے گی. کئی لوگ جاندے نے اتھے دعا کرتے ہیں ساڈی دعا ساڈی تواڈے اگے تے تواڈی اللہ اگے. علی حجویری رحمہ اللہ دعا کرتے ہیں اللہ اولاد دے دے اللہ اولاد دے دے. دعاواں کردیاں رب نے اولاد کوئی نہیں دیتی. دوسری شادی کروا لی حالانکہ پہلی بیوی تابعدار ہے کھانا بھی بنا دیے گھر دیاں صفائیاں بھی کر دیے. علی حجویری رحمہ اللہ دے کپڑے بھی دھوندی ہے انہاں دا جوتا اپنے دوپٹے نال صاف بھی کر دیے. اے دے باوجود دوسری شادی کیوں کروائی؟ اس وجہ تو ہو سکتا ہے اے دے وچوں اللہ نے نہ دینا ہوئے او دے وچوں اللہ تا کر دے. دوسری شادی کروائی رب نے اولاد کوئی نہیں دیتی. ایک اور تاریخ دی کتاب اندر ملدا ہے 4 شادیاں کروائیاں علی حجویری رحمہ اللہ نے اولاد واسطے. اللہ اولاد دے دے نسل اگے چل جائے. ہے اللہ دے ولی نے دعاواں کردے نے اللہ قبول کردا ہے. اللہ دے مقرب بندے نے جڑے اللہ نو پسند ہوندے نے پر سونے رب دیاں مرضیاں. علی حجویری نے 4 شادیاں کروائیاں. اللہ اولاد دے دے رب نے اولاد نہیں دیتی. بغیر اولاد دے دنیا تو رخصت ہو گئے. اللہ دنیا والیاں نو جے دسنا چاہندا ہے بھاویں میرا ولی کیوں نہ ہوئے جے میں رب نہ دینا چاہواں وما تشاءون الا ان یشاء اللہ. جے میں رب نہ دینا چاہواں تے علی حجویری نو ہی نہ دیواں. مینوں کوئی پوچھ سکدا ہے؟ اللہ نے کوئی پوچھ سکدا ہے تیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا؟ ہندوؤں دے پاویں لکھاں موتی رول نے سارے اختیار میرے اللہ دے ولی نے. بلکہ تسی ہن اس دور حاضر اندر کئی ایسے لوگ پیر ویکھے ہون گے جڑے اوترے گئے نے انہاں دے گھر وچ رب نے اولاد دی. اللہ نے دسیا جے میں رب نہ دیواں تے اپنے مقرب بندیاں نوں وی نہ دیواں کوئی میرے نال جنگ لڑ سکدا؟ کوئی مینوں روک ٹوک سکدا؟ ہاں دعا کرنا تہاڈا کام ہے فضل کرنا تے نال یہ کہنا کہ انشاءاللہ. کی کہنا؟ انشاءاللہ. میں اگے بھی کئی بار گل سنائی ہے نا وہ کئی بندے کہندے ہوندے بھی انشاءاللہ کی کہنا دکان میری آپ دی سودا میں بیچنا انشاءاللہ دا وچ کی تعلق ہے. منڈی میری اپنی ہے مال میں بیچنا انشاءاللہ دا وچ کی تعلق. کئی بندے آندے ہوندے نا موٹر سائیکل میرا اپنا جانا فیصل آباد سڑک چنگی بنی وچ انشاءاللہ دا کی تعلق. ایتھوں کک مارنے اوتھے ادھر جانا. جے رب نے نہ چاہیا تے ڈچکوٹ بھی ٹپنا. جے رب نے نہ چاہیا کوئی ایویں کوئی بندہ سر پھریا سی انہیں انشاءاللہ دے وچ کی تعلق ہے. وہ جا رہے تھے منڈی تو جانور لین واسطے کوئی واڑا بوڑا چنگا لین جا رہے سی. مولوی صاحب ٹکرے کتنے جا رہے انہیں آکھیا جی میں نا واڑا لین چلیا منڈی تو تے مولوی صاحب نے آکھیا کہ انشاءاللہ لے کے آواں گا. وہ کہندا انشاءاللہ دے وچ کی تعلق ہے. پیسے جیب وچ نے واڑا منڈی جو پسند کرنا ہے میں کرنا ہے ریٹ میں مکانا وچ رب دی رضا کدوں آ گئی. میں ہونے لے کے آیا یہ تھی کھڑوئی میں تینوں دسنا بھی ہے بڑا انشاءاللہ رہا ہے. وہ چلا گیا منڈی وہ دے پھر ریٹ مکایا تو منڈی جو بڑے شریف بندے ہوندے ہیں منڈی جو بڑے دیکھو ایڈے سیانے ہوندے نے نا دی بولی وکھری ہوندی ہے. سانو پتہ ہی نہیں لگدا وہ ایک دوے نوں دس رہا ہوندا ہے او دی کانٹ تے ہاتھ رکھ کے کہندا ہے بندہ چنگا ہی اگلے نوں دس دیندا نواں آیا ہی لوٹ لا جنہاں بندہ بڑا چنگا یار اے دا خیال کری اگلے نوں دس رہا ہوندا ہے. او گیا انہیں ریٹ روٹ مکایا. خیر جدوں انہیں بچھاں لے لیا نا انہیں جیب وچ ہاتھ پایا تے جیب کٹی گئی. جیب اگلے نے کہا گھنٹہ سانو ذلیل کیتا انہیں پکڑ کے چنگا بجایا. کپڑے کپڑے پھٹ گئے تے بیلی دا سر پاٹا ہویا تے واپس آ رہے ہیں. مولوی صاحب کھڑے سن انہاں کہا بیلیاں تو تے واڑا لین گیا سی. انہیں کہا مولوی صاحب انشاءاللہ منڈی چ گیا انشاءاللہ واڑا مکایا. انشاءاللہ جدو واڑا مکا رہا تھے انشاءاللہ جیب کٹی گئی. انشاءاللہ جیب جو پیسے نہ نکلے انشاءاللہ انہوں نے میں نے بڑا کٹیا. انشاءاللہ میں پیچھے آ گیا. انہیں کہا ہوں بڑی انشاءاللہ یاد یہ انشاءاللہ پہلے کہنی سی انشاءاللہ پہلے کہنی سی کیونکہ وہ نہیں ہوندا جو بندہ چاہتا ہے وہ ہوندا ہے جو اللہ سونے بے اولاداں نوں اولاد دے دے. اللہ میریاں ماما بہنا بیٹیاں جنہ دے گھر وچ اولاد نہیں لوکاں دے مینے تانے سندیاں نے اللہ پر تیرے اگے روندیاں نے. ربا تیرے کول تے کوئی مشکل نہیں. اب اللہ سونے اپنا خاص فضل فرما دے خاص رحمت فرما دے. اے رنالا خورد دے اندر ایک میرا یار ہے بھائی محمد اکرم او دے گھر وچ اللہ نے وہ مینوں اکثر کیا کر دے کر سب بیٹیاں نے دعا کرو اللہ بیٹا دے. کئی جگہ تے او دے لئی دعا کرنی اللہ نے 12 سالہ بعد بیٹا عطا فرمایا. عطا کرنے والا کون ہے؟ مالکاں
بے اولادانو اولادی عطا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے مالکا بے اولادا نو اولادی عطا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے تیاں دا کر وسدا نہیں جد تیک اولاد نہ ہوئے مینے مارن سارے لوکی لک لک کے پھر روے امی امی آکھن والا ویڑے دے وچ ہوئے آواز مارے تے دوڑ دا آوے ذرا نہ دور کھلوے رازقا رون دیاں دیاں نو ہسا دے کہہ دو آمین سارے کہہ دیو آج وہ پتہ نہیں اللہ نے کی دی آمین قبول کر لینی ہے کہہ دیو آج رازقا رو دیاں دیاں نو ہسا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے پترا والے ناز نے کر دے بن پتروں کی نازاں اولاد بنا تے سونیا ربا کس کم دیاں جدادا پترا والے ناز نے کر دے بن پتروں کی نازاں اولاد بنا تے سونیا ربا کس کم دیاں جدادا اپنے پتر اپنی ہندے باقی سب فسادا جنہ مرضی لاڈ لڈاؤ بنن نہ وانگی اولادا یخلق ما یشاء جداد دوارسی عطا دے یخلق ما یشاء جداد دوار سی عطا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے اولاد بنا جے نبدی ہوندی اللہ اولاد